تمام سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ دوستو، ہر اک شاعر نے اپنا تخیل بیان کیتا اور بندہ ناچیز دے نصیباں حاضری اور مختصر کہ جیہڑا ساہ گزرے بن یاد تیرے، اس ساہ نوں میں کے کراں۔ عامر بھائی، کہ جیہڑا ساہ گزرے بن یاد تیرے، اس ساہ نوں میں کے کراں۔ جیہڑا راہ نہ جاوے گھر پنج تن دے، اس راہ نوں میں کے کرنا۔ واہ واہ۔ اور سائیں، میں پاندھی عشق دی منزل دا، بدراہ نوں میں کے کرنا ہے، جتھے اسد نبی دا ذکر نہیں، اس جا نوں میں کے نعرۂ حیدری۔ سائیں، نہیں ترٹدے جوڑ کسے کول، جیہڑے جوڑ خدا چا جوڑے۔ نہیں ترٹدے جوڑ کسے کول، جیہڑے جوڑ خدا چا جوڑے۔ کیتی قائم مثال جو مقتل در، خود آپ بھجائے چا گھوڑے۔ اور بنا آل نبی حق باطل دے، کرے اسد کون نکھوڑے۔ تک شان علی دے لالاں دی، جنہاں پر فطرس دے موڑے۔ مہربانی جناب، شکریہ۔ اور توجہ کرنی ہے کہ جو کھیڈاں رچیاں نیں دھرتی اتے، فلسفہ وحدت الوجود، کہ جو کھیڈاں رچیاں نیں دھرتی اتے، مڈھ ای عربی وجود کونی۔ جو کھیڈاں رچیاں نیں دھرتی اتے، مڈھ ای عربی وجود کونی۔ تخلیق آدم تے نوریاں دی لامحدود کونی۔ اور سارے پردے ایہہ وحدت آلے آپے خود نوں پوائی بیٹھا ای۔ جو سجدہ ریزی دا عشق ہووی، میں ڈھب چا دسنا معبود کونی۔ جو کھیڈاں رچیاں نیں دھرتی اتے، مڈھ ای عربی وجود کونی۔ جو کھیڈاں رچیاں نیں دھرتی اتے، مڈھ ای عربی وجود کونی۔ تخلیق آدم تے نوریاں دی لامحدود کونی۔ اور عشق اپنے وجود اندر، عشق اپنے وجود اندر سجا جے سکنا ہے تاں خیر ہوسی۔ عشق اپنے وجود اندر سجا جے سکنا ہے تاں خیر ہوسی۔ بلدی بھاواں دا چانن کر کے وفا دے سنگیا مسجود کونی۔ عشق اپنے وجود اندر، عامر بھائی توجہ۔ عشق اپنے وجود اندر سجا جے سکنا ہے تاں خیر ہوسی۔ بلدی بھاواں دا چانن کر کے وفا دے سنگیا مسجود کونی۔ اور ایہہ رام مجنوں فرہاد سارے اپنے آپ ہن گواہیاں بھگتے۔ ایہہ رام مجنوں فرہاد سارے اپنے آپ ہن گواہیاں بھگتے۔ عشق اگ بن کے آپ ساڑے، عشق دا ودود کونی۔ جو کھیڈاں رچیاں نیں دھرتی اتے، مڈھ عربی وجود کونی۔ اور نال رہ کے وی نہیں دسدا، دل میرے وچ سما وی جانا ہے۔ قلوب المؤمنین عرش اللہ تعالیٰ، قال نبی علیہ الصلوٰۃ والسلام، حدیث پاک دے اندر کہ نال رہ کے وی نہیں دسدا تے دل میرے وچ سما وی جانا ہے۔ نال رہ کے وی نہیں دسدا تے دل میرے وچ سما وی جانا ہے۔ میں حق دے ڈھونڈک نوں اتنا دسنا کہ دل تیرے دی حدود کونی۔ میں حق دے ڈھونڈک نوں اتنا دسنا کہ دل تیرے دی حدود کونی۔ اور روزے رکھے نمازاں پڑھدا، کربلا دے وچ وی ایہہ آپ وڑدا۔ روزے رکھے نمازاں پڑھدا، کربلا دے وچ وی ایہہ آپ وڑدا۔ روزے رکھے نمازاں پڑھدا، کربلا دے وچ وی ایہہ آپ وڑدا۔ حق دے راہیا اسد دسیندا ای، او وحدت الوجود کونی۔